کہنا دے لوگو غور کرنا، جیڑا رب دی عبادت کردا ہے اللہ اونوں بھی رزق دیندا ہے، جیڑا رب دی عبادت نہیں کردا اللہ اونوں بھی رزق دے رہے نے، جیڑا رب دے نال شریک نہیں ٹھہراندا رب اونوں بھی رزق دے رہے نے، جیڑا رب العالمین دے نال شریک کردا ہے اللہ اونوں بھی رزق دے رہے نے۔ لیکن او میرا مالک کدے نہیں یہ کہے گا میری عبادت نہیں کر دے ہو میں تانوں رزق نہیں دینا، میرے نال شریک کر دے ہو میں تانوں رزق نہیں دینا، میریاں گلاں نہیں مندے ہو میں تانوں رزق نہیں دینا۔ نا او کائنات دا مالک، او میرا سونا خالق، او دنیا جہان نو بنان والا ہے، او رب العالمین کدے تینوں مینا نہیں مارے گا، کدے تیرے گناہاں دے اوتے تو توبہ کر لے رب تینوں کدے تانا نہیں مارن گے، تو گناہاں دے کولوں توبہ کر لے رب تینوں اے نہیں کہے گا اوے کل اتنے گناہ کردا رہیا اج میں رب دے در تے معافی منگن آ گیا ہے، کل میریاں نافرمانیاں کردا رہیا اج میں رب دے کول نا معافیاں منگن آ گیا ہے، کل اتنی زنا خاریاں کردا رہیا اج میں رب دے کول آ گیا ہے، کل شرک کردا رہیا اج میں رب دے کول آ گیا ہے۔ اللہ فرماندے نے نانا کہنا دے لوگو زمین تو لے کر کے آسمان تلک اتنے بڑے بڑے گناہ، پہاڑاں تو بھی بڑے بڑے گناہ لے کر کے میرے در دے اتے آ جاؤ، ایک واری میں رب نو آ کر کے کہو میں رب ساری زندگی دے گناہاں نو معاف فرما دیاں گا، لیکن انسان غور و فکر کریا کر، سمجھیا کر